لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما وقال في مقام آخر وما أرسلناك إلا رحمة للعالمين صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. سارے حضرات ہدیہ درود و سلام والصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاة والسلام علیک یا سیدی یا حبیب اللہ. الصلاة والسلام علیک یا سیدی یا امام الانبیاء والمرسلین وعلی آلک واصحابک یا سیدی یا شفیع المذنبین. برادران اسلام، حضرات علماء کرام، حفاظ قرآن اور میرے کریم محبوب صلی اللہ علیہ وسلم دے پیارے نعت خان، جملہ بزرگوں، دوستو، بھائیو، عزیزو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. تھوڑے اس گاؤں گنجیراں والے پہلی دفعہ حاضری ہوئی. اللہ کریم اساں سارے دی اس عظیم دن دی برکت نال یہ حاضری قبول اور منظور فرماوے. اللہ کریم اس حاضری دے صدقے ساری قسمت نو سنوار دے. کریم حبیب صلی اللہ علیہ وسلم دی نظر عنایت نصیب ہوئے. سارے صغیرہ کبیرہ گناہ معاف تھی میں. کوئی گھڑیاں قیمتی ہونیاں انسان نو تلاش راونا چاہیے کہ پتہ نہیں کیڑی گھڑی میرے کم آوے، کیڑا سنید ویلا ہوئے کہ میری بگڑی سمر جاوے، میرا نصیب تر جاوے. اس واسطے کوئی بھی خیر دی محفل چھوڑنی نہیں چاہیے، پتہ نہیں کتوں خیرات مل جاوے. مسلمانوں، عجیب و غریب دورے، بڑا پرفتن دورے. پہلی غلط یہ ہے لوگ اس غلطے ہی معترض ہیں کہ اہل سنت والجماعت دے افراد محافل میلاد دا انعقاد کیوں کر دیں. اور ایک عجیب و غریب قسم دا سوال انہاں دے دماغ وچ موجود ہے اور وہ برملا دو رہے ہیں کہ اج دے بریلیاں یہ سارا کچھ شروع کیتے. پہلے بزرگ کوئی نام کر دے. بے شمار دلائل علماء جمعہ دے خطابات دے اندر تھوڑے سامنے پیش کر دے رہے ہیں. میں ایک دو دلیل پیش کردہ کہ صدیاں پہلے دے علماء انہیں لکھا اور علامہ ابن جوزی جے نقاد محدث نے بھی اس چیز نو واضح کر کے بیان فرمایا. فرمائیں لا زال اہل الحرمین الشریفین والمصر والشام والیمن وسائر بلاد العرب من المشرق والمغرب یحتفلون بمجلس مولد النبی صلی اللہ علیہ وسلم وَيَحْتَمُونَ اہتماماً بلیغا وَيَنَالُونَ اجراً جزیلا. صرف اپنی گل نہیں کر دے، فرمائیں کہ حرمین شریفین والے لوگ ہمیشہ تھوں، مکہ مدینہ دے لوگ ہمیشہ تھوں، مصر والے، شام والے، یمن والے
اور عرب دے سارے مشرق و مغرب دے جتنے بلاد ہیں سارے ہمیشہ تو اللہ رب العزت دی آمد، اللہ رب العزت دے محبوب دی آمد دی خوشی دے اندر محافل میلاد دا انعقاد کردے چلے آندے ہیں۔ وَيَحْتَمُونَ اہتماماً بلیغا، بڑا اہتمام کردے آندے ہیں۔ وَيَنَالُونَ أَجْرًا جَزِيلًا، اور بڑا اجر پیندے آندے ہیں۔ انہاں چند ملکاں دا بیان فرمائے اور بخاری دے شارح علامہ کستلانی نے مطلق جملہ بولے، فرمایا لا زال اہل الاسلام یحتفلون بمجلس مولد النبی صلی اللہ علیہ وسلم، فرمایا ہمیشہ تو اہل اسلام مسلمان حضور دی آمد تے محافل میلاد دا انعقاد کردے چلے آندن۔ آخر اچ لکھ دیں فصح اللہ عمران اتخذ لیالیہ مولدہی الشریف آیادن لیکون اشد من فی قلبہ مردن، فرمایا اللہ کریم سلامت رکھے اس بندے جڑا حضور دی آمد یا ناراتاں نو عید کر کے تاکہ جیڑے بندے دے دل دے اندر کوئی مرض تے روگ ہے نا اس دے دل تے بھی سٹ پائے ونجے۔ مسلمانوں بہت سارے علماء 15 صدیاں پوریاں ہو گئی ہیں، انہاں 15 صدیاں دے علماء دے اندر پوچھا کرو متفق علیہ شخصیت جس نو سارے مندے نے، کوئی ایسا امام تا دسو جس روکا ہوئے محفل میلاد، اور سینکڑوں دی تعداد علماء اپنی کتاباں مناون دے فضائل بھی لکھ گئے، اجر بھی درج کر گئے، اور معمولات علماء و محدثین اور بزرگان دین بھی بیان کر گئے۔ اس واسطے یہ گل درست نہیں کہ اج بریلویاں شروع کی تے صدیاں تو شروع ہوئے۔ بہرحال موضوع نہیں، اشارہ میں کیتا ہے کہ بعض لوگاں دے دل شکوک و شبہات پیدا کیتے ویندن۔ اللہ کریم اتنی بڑی نعمت عطا فرماوے کہ جس دی مثل و مثال اس نے کائنات اچ پیدا ہی نہیں فرمائی، تو اس دی آمد تے خوشیاں دا اظہار بھی بے مثل و بے مثال ہونا چاہیے۔ میں نے آیات مقدسہ تھوڑے سامنے تلاوت کیتی ہے۔ کیوں اساں محفلاں منے دیاں؟ بڑے سارے کل گناہ ہو گئے، بڑیاں بھلاں تے خطاواں ہو گئیاں، بہت سارے احکام شرع تے عمل اسی قاصر رہ گئے۔ مسلمانوں ارادہ اے ہے کہ جڑے اتھے پہنچ کے اپنی عرضیاں پیش کر سکدیں، اپنے خلوص تے محبت دا اظہار پہ کر دیں در مصطفیٰ تے اتھائیں حاضر ہو گئے، تے جڑے نہیں حاضر تھے وہ اتھاں بائے کہ اپنی دل دی حاضری بیٹھے لمینن، دل دی حاضری بیٹھے لمینن، مطا کہیں صورت اچ میرا محبوب مل پوے۔ یہی امنگ تے آرزوئے، نہ کوئی سیاسی جلسے کے کوئی ووٹیں گے، نہ کسی سیاسی لیڈر آج آمنے۔ مسلمانوں آج پوری دنیا دے اتے مسلمانان عالم نے روڈاں تے نکل کے جلے ٹھاٹھاں مردے سمندر غلامان مصطفیٰ دے روڈاں تے آئے تا دسو انگریز دے بچے بھی تا ماما کول پوچھ دے حسین ماں اے کیا ہے، تے ماما بھی دس دیاں حسین آج کوئی ایہو جیا دہاڑ ہے جو مسلمانہ دا نبی پیدا تھی ہے۔ بچے دے چھوٹے چھوٹے بچے تھوارے سامنے کھڑے نے، اے ماں باپ کو 100 تے 200 روپیہ لے کے سکولہ چ گئے کہ کرنے بچے اسی سونے نبی دا میلاد مناونے، بچیاں بھی شعور ملا، بچن بھی شعور ملا۔ صرف ساڑھے نہیں، عالم کفر دے اندر بھی میڈیا تے جلے ایک خبراں چل دیاں، یہ جلوس نکل دیں، وہ بڑے تیز لوگ ہیں، تو وہ بھی سوچ دے انہاں دے بچے بھی ہیں، کیا ہے تو گویا
محافل میلاد دا انعقاد در حقیقت اسلام دا تعارف کرایا جا رہا، نال شرک دیاں جڑھاں کٹھن دے مترادف ہے، کیونکہ ہر بچہ اعلان پیا کر دے ساڈا محبوب اج پیدا ہویا، تے جڑا پیدا ہوئے وہ خدا نہیں ہو سکتا، وہ خدا نہیں ہو سکتا، لم یلد ولم یولد۔ ارے محافل میلاد دا انعقاد در حقیقت شرک دیاں جڑھاں کٹن واسطے ہائی، تے لوگاں کچھ الٹ مانا پیدا کر دیتے، وہ کیوں نہ کریں، بے شماری ہو جے ہون تا شکالہ را گئے، اے ہو جے جدید چھوکرے قسم دے شکالہ را گئے، جڑے کریم محبوب صلی اللہ علیہ وسلم دے فیضان کو اللہ دی مخلوق نو دور رکھنا چاہنے، اور انہیں کہ ہو جا تصور دیونا شروع کیتے، انہیں ہاتھ چاہ کے آدن کہ ابو بکر صدیق فرمایا ہائی ان محمدن قد مات، اور بڑے ببانگو دہل اور جرت مندانہ اندازے چے جملہ آکھ دن، کلمہ بھی پڑھ دن، ایہو جے جملے بھی ببانگے دہل آکھ دن، میرے نبی دا غلام، کیا انہاں لوگاں نے ایت جملہ یاد رکھا کہ حضرت صدیق اکبر ان فرمایا ہائی، تے کیا اے حدیث یاد نہ رہی کہ صدیق اکبر دے امام بلکہ سید الامام سارے نبیاں دے امام اللہ دے محبوب نے ارشاد فرمایا ہائی، مسند ابی یعلا دی حدیث اور دیگر کتب حدیث موجود ہے، جس دی تصحیح حضرت علامہ مناوی بھی فرمائیے، جس حدیث نو علامہ ابن حجر نے بھی صحیح قرار دیتے، جس حدیث پاک دے بارے صحیح ہون دا قول امام احمد بن حنبل بھی فرمائے، جس حدیث نو علامہ ابن حبان نے بھی صحیح آکھے، جس حدیث نو علامہ شمہودی بھی درست قرار دیتے، جس حدیث نو علامہ زرقانی بھی صحیح قرار دیتے، جس حدیث نو علامہ حتمی بھی صحیح قرار دیتے، جس حدیث نو علامہ کشمیری بھی صحیح قرار دیتے، بلکہ بیسیوں علماء جس دی تصحیح کر چکے ہیں، اے حدیث خلق خدا دے سامنے کیوں نہیں بیان کی تھی؟ حدیث کیا ہے؟ مسند ابی یعلا دی حدیث، اللہ دے محبوب دا جو فرمان موجود ہے، الانبیاء احیاء فی قبورہم یصلون، کہ نبی اپنی قبراں دے اندر زندہ با حیات موجود ہیں اور اللہ کی نمازاں بھی ادا فرمائیں۔ اے میں کیوں بیان کی تھی حدیث، اے مفہوم میں کیوں سمجھانا چاہنا، کثرت نال سوشل میڈیا تے ایسے کلپ جاری ہوندے پین، نوجواناں دے ذہناں نوں خراب کیتا جا رہا ہے، خاص طور تے کالجاں اور یونیورسٹیاں جاون والے بچے، خواہ وہ دیہات دن یا شہر دن، انہاں دے دماغاں دے تے اثر کیتا جا رہے، راہ تو انہاں ہٹایا جا رہے، بزرگان دین اور علماء و محدثین تو سیڈ تے لایا جا رہے، میرے نبی دے نال نسبت غلامی رکھن والے حالات اتھے پہنچ گئے کہ میں پچھلے ہفتوں عمرہ تے حاضری واسطے کریم محبوب دے در اقدس تے حاضر ہویا، اور یہ واقعہ میں کئی جائیں تے سنا دا آنا، اجے مواجہ شریف تے ہی ناسے گئے، بلکہ بابو سلام تو بھی باہرہ سے لین دے اندر میرے سامنے ایک نعت خان نعت پڑھدا میں دے گنگناندہ میں دے محبت نال، میں اس دے پیچھے ہاں، میرے پیچھے ایک شخص ہے جڑا الصلاۃ والسلام علیک یا رسول اللہ پڑھدا میں دے، میں خوش ہویا، اگے بھی عاشق ہے پیچھے بھی عاشق مصطفیٰ ہے، لیکن اچانک میرے کان تے آواز پئی کہ کوئی شخص اس صلاۃ و سلام پڑھنے والے نو روکدا پے کہ ہن یہ صلاۃ و سلام اتھے نہ پڑھ، اگاں من پڑھی، میں سوچن پائے گیا اب یہ کس سوچ دی ترجمانی کیتی جا رہی ہے، ایک کون آدمی جڑے اے سوچاں دیندے پے ہیں، میرے کریم محبوب دا پیارا غلام، اے اوہی لوگ ہیں جنہاں دا نقطہ نظر اے ہے کہ اللہ دے محبوب اس دنیا تو پردہ فرمائے،
انتقال فرمائے، وصال فرمائے تے حس بھی ختم، شعور بھی ختم، علم بھی ختم، کوئی پتہ نہیں امتی آیا ہے کہ نہیں، کوئی پتہ نہیں امتی استغاثہ کیتا ہے کہ کوئی نہ، کوئی پتہ نہیں امتی صلاۃ و سلام پڑھے کہ کوئی نہ۔ اے سوچ جوانہ دے دل اور دماغ تے بٹھا کے میرے مصطفیٰ دے فیضان دے کولوں امت نو محروم کرنے دا پروگرام بڑھایا جا چکا ہے۔ خدا را اپنے محبوب دے نالو اساں کٹ آف نہ ہو سکدے۔ سارے پیارے حبیب اپنی حیات طیبہ دے اندر بھی پورے جہان نو فیضان خدا بندی تقسیم فرماندے رہے تے سارے او محبوب اج بھی اور دہاڑے قیامت تک اپنے امتیاں دے تے سائبان دی طرح رحمت دا چھایا سایہ فرمائے ہوئے۔ جیڑا جھولیاں اڈ کے تالے بن کے بیٹھے فیضان مصطفیٰ دا، اللہ دے محبوب اج بھی اس نو نواز رہے ہیں۔ آ میرے کریم محبوب دے غلام، حضور دے ایک صحابی عرض کی تھی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، توارے اس دنیا تو پردہ فرماون تو بعد کیا سارا صلاۃ و سلام تھواری بارگاہ پیش تھی سی کہ کوئی نہ؟ اللہ دے محبوب فرمایا ہاں پیش تھی سی بعد الموت بھی۔ کیوں؟ فرمایا ان اللہ تعالی حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء، کہ اللہ کریم نے زمین تے حرام کر چھوڑے جو نبیاں دے جسماں نو کھا سکے۔ گویا سادہ صلاۃ و سلام، سادے اے ترانے، سادیاں اے نعتاں، سادیاں اے حاضریاں بعد از وصال بھی در مصطفیٰ تے پہنچ رہی ہیں، اور میرے کریم محبوب اس دا مشاہدہ بھی فرما رہے ہیں۔ اور جسد اطہر دا سارے صلاۃ و سلام دی وصولی دے اندر عمل دخل حاصل ہے، کیونکہ علامہ سبکی فرمائیں نا ان الارواح لا اتصال بالاجسام بعد الموت اتصال شعاع شمس بالارض۔ فرمایا جی میں سورج دی روشنی دا تعلق زمین تے نال ہے، ارواح دا تعلق اجساد اور جسمہ دے نال اسی طرح بعد از وصال بھی۔ میرے کریم محبوب دے غلاموں، اسارہ عقیدہ کل نفس ذائقۃ الموت، ہر موت نے موت، ہر انسان نفس نے موت دا ذائقہ چکھنا ہے، لیکن جی میں حیات ہر کہیں دی ہکو جئی نہیں، اسی طرح موت بھی ہر کسی دی برابر نہیں۔ جس طرح انبیاء دی حیات سا تو بہتر ہے، اسی طرح وہ موت بھی ساری سمجھن تو ماورا ہے۔ میرے کریم نال نسبت غلامی رکھن والو، بعد از وصال بھی اللہ دے پیارے نبی اور بالخصوص سارے پیارے آقا و مولا انہاں دا فیضان جاری و ساری ہے۔ اسے واسطے امام اہل سنت بول اٹھے، ارشاد فرمایا انبیاء پہ بھی موت آنی ہے، مگر ایسی کہ فقط آنی ہے، پھر اسی آن کے بعد ان کی حیات مثل سابق وہی جسمانی ہے۔ یہ عقیدہ اہل سنت ہے، فیضان مصطفیٰ جاری ہے۔ میرے آقا نال نسبت غلامی رکھن والو، اللہ دے پیارے حبیب سرور دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم تو ود کے کوئی دنیا دوتے گواہ ہو سکتا ہے؟ حضور تو ود کے کوئی شاہد ہو سکتا ہے؟ میرے کریم محبوب اپنی گواہی بیان فرمائیے۔ حیات انبیاء دے ہوتے اکثر علماء کو حدیث سن دے ہو معراج دے موقع دے، حضور سید عالم دا فرمان علی شان ہے، مسلم شریف دی حدیث ہے، کریم محبوب فرمائنے لما اسر یبی مررتو بقبر موسیٰ عند الکسیب الاحمر وہو قائم یصلی فی قبرہ ہی۔ فرمایا جس رات مینوں سیر کرائی گئی ہے تے مینوں سرخ رنگ دے ٹیلے دے پاس حضرت موسیٰ علیہ السلام دی قبر دے کولوں میں گزراں تے میں کیا ویکھے؟ اللہ دے پیارے پیغمبر موسیٰ دوست خدا دے اپنی قبر اچ کھڑو کے نماز پڑھ دے پین، کھڑے ہو کے نماز ادا فرمے دے پین۔ کھڑا تھیمنا جسم دا خاص ہے، کھڑا ہونا روح دا خاصا نہیں۔ میرے کریم محبوب دی دوسری حدیث ہے، حضور فرمیندن کہ لا ینزلن فیکم عیسیٰ بن مریم
ضرور بے ضرور دھوارے اندر عیسیٰ بن مریم دا نزول تھی سی تے اگر عیسیٰ بن مریم میری قبر تے آ کے میں نو سلام کیتا لأجیبنہو میں ضرور بے ضرور انہوں نے جواب واپس عطا فرمائے سا میں پوچھدا میرے کریم محبوب دیاں اے حدیث موجود ہیں تے انہاں کولو پوچھئے جنہ حضور دے کولو ڈائریکٹ اکتساب فیض کیتا سینہ اقدس سے چو ڈائریکٹ اکتساب فیض کیتا او میرے محبوب دے صحابہ کرام او ازواج مطہرات او اہل بیت اطہار دے افراد آؤ مسلمان وقائد او رکھیے جڑے صحابہ دہن جڑے اہل بیت دہن جڑے امہات المومنین دن اساں مسلمان سنی یہ اساں محافل میلاد دا انعقاد کردے ہیں اسی صلاۃ و سلام بے کے تو لفظ یاد نال پڑھ دے ہیں اساں استغاثے کردے ہیں اساں آساں تے امنگاں اتھے بھی لائی بیٹھے ہیں تے اتھے جا کے بھی لا کھڑوں دے آئیں وجہ کیا ہے حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دا عمل اور آخری عمل جو سبق آخری صدیق اکبر نے اپنی حیات اس امت نو پڑھائے وہ سبق کیا ہے تفسیر کبیر دے اندر لکھے علامہ فخر الدین رازی بھی بیان فرمائیں خصائص دے اندر بھی بیان کیتا گیا دیگر کتب دے اندر بھی یہ روایت موجود ہے کہ حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ وہ ہستی پاک جس نو اللہ دے محبوب نے اپنی حیات طیبہ دے اندر اپنے مصلی دا وارث بنایا اپنے مصلی تے کھڑا فرمایا تے سارے صحابہ نونا دے پیچھے اقتدا کرن دا حکم ارشاد فرمایا اور جس نو اللہ دے محبوب اپنا مصلی سونپ کے گئے اس عظیم الشان ہستی دے میں انہاں دا آخری سبق جو امت نو پڑھا کے گئے وہ کیا ہے حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ فرمایا وصیت فرمایا جس وقت میری روح میرے جسم دے وچوں کفش انصری چوں پرواز کر جاوے تے اس وقت ان کراہے میری چار پائی نو چا اٹھوائے چاہ کہ میرے محبوب دے روز اقدس دے باروں چا رکھائے تے آواز دیوائے عرض کرائے آقا غلام آئے آقا غلام آیا تے اگر اجازت ملے تو میں نو روزے اطہر دے اندر دفن کروائے حضور دے حجرے پاکے دفن کرائے تے جے اگر اجازت نہ ملے تو میں نو مسلمانہ دے قبرستان جنت البقیع دے اندر دفن کر دیوائے صحابہ کرامی میں چار پائی چاہیاں دن سارے صحابہ نالن جلیل و قدر صحابہ نالن چار پائیاں دی پئیے کوئی دنیا دی ایسی کتاب نہیں جسے جے لکھو ہوئے کہ کچھ صحابی نے آکے کہ رستہ روکا ہوئے حضور دے صحابہ کدے چلے ہو انہا محمدن قدمات کسی صحابی یہ دلیل نہیں دیتی کسی صحابی نہیں دیتی آئی دے سکالر دین دے بیٹھن کسی نہیں دیتی اللہ دے محبوب دے سارے صحابہ نالن گویا صحابہ دا اجماع ہے جلیل القدر صحابہ نالن چار پائی حضور سید عالم دے روز اطہر دے باہر رکھ کے عرض کیتی گئی آقا غلام آئے قبر چو آواز آئیے ادخل الحبیب الى الحبیب یار نو یار دے قدمت ملا دے ہو یار نو یار دے قدمت پہنچا دے ہو نال ملا دے ہو یا رسول اللہ یا علی گویا حضرت صدیق اکبر اور آپ دے ساتھی صحابہ کرام نے امت نو آخری سبق پڑھا دیتے امتیو اے نہ سمجھائے اللہ دے محبوب اس دنیا تو تشریف لے گئے تے سارے واسطے فیض رسانی ختم ہو گئی سبق دے دا اہتمام کر کے ویندی ہاں میں عمر دے کولو حیا آندی ہے حیا من عمر میں عمر کول حیا آندی ہے میں پوچھداں غلامہ دی شان اے ہے کہ ام المومنین دا عقیدہ اے ہے کہ قبر بھی موجود ہیں تے ام المومنین انہاں کول حیا پیاں فرمائی دیاں یہ شان ہے خدمتگاروں کی سردار کا عالم کیا ہوگا یہ شان ہے خدمتگاروں کی سردار کا عالم کیا ہوگا اسے واسطے قرآن دی آیت وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ اموات کہ جڑے اللہ دے ناتے محبوب دے قدمچ قربانی دے گئے جامع قربان کر گئے حضور دے دین تے حضور دے ناتے سرکار دے قدمچ اپنی جانا تے نظرانے پیش کر گئے فرمایا انہاں نو مردہ آکھن دی اجازت نہیں چھڑا آکھن نہیں
دوسری آیت ہے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ اموات، جیڑے اللہ دی راہ جانا دے گئے انہاں نو گمان تے خیال بھی نہ کرو کہ وہ مردن، خیال تے پابندی لا دیتی گئی ہے۔ مسلمانوں علامہ سبکی فرمیندن، پہلے علامہ قرطبی فرمیندن حیات الشہداء محققتن، فرمایا شہداء دی حیات برزخی ثابت شدہ اور محقق ہے۔ تے علامہ سبکی فرمیندن ملا علی قاری فرمیندن، فرمایا جی حیات شہداء اے ثابت شدہ ہے تے حیات انبیاء دا اندازہ کون لا سکتا ہے؟ وہ بدرجہ اولا ثابت ہے۔ کیوں؟ جنگ لگ دی آئی، دونوں پاسوں مسلمان تے کافر آمنے سامنے ہوں دیاں، ادھے بھی لاشاں گر دیاں، ادھے بھی گردناں کٹی دیاں، اس پاسے بھی خون پیا وگ دے، اس پاسے بھی خون پیا وگ دے، ادھر بھی سانس ختم، ادھر بھی سانس ختم۔ عقل تو پوچھو اسلام کیا دے، قرآن کیا دے؟ قرآن آدھے انہن تا مردہ آنکھو چاہتے ادھے خیال ہی نہیں کرنا، میرے مولا گل کیا ہے؟ انہا چی شاہ کوئی نہیں، انہا چی شاہ کوئی نہیں، اے بھی گردن جدا ادھر بھی گردن جدا، پر انہا نو تا مردہ آکھن دی اجازت ہے، تے انہا دے بارے خیال تے ہی پابندی لا دیتی گئی ہے، مردہ نہ آکھ سکتے۔ ماجرہ کیا ہے؟ رب فرمائے دے لا تشعرون، توانو پتہ کوئی نہیں، توانو یہ شعور کوئی نہیں، توانو اس دا علم کوئی نہیں، تو سائیں دی حقیقت تک نے پہنچ دے۔ اے میرے مصطفیٰ دے نا تے قربان تھی گئے، میرے محبوب دے غلام بن کے آئے، انہاں نو مردہ آکھن دی اجازت نہیں۔ عقل تے تھائیں گھٹنے ٹیک گئی، عقل تے تھی گھٹنے ٹیک گئی، عقل دی سمجھ تو ماورا ہو گیا مسئلہ، اس سے واسطے آکھ دیتا گیا توانو اس دا شعور نہیں ہو سکتا، توانو اس دا پتہ نہیں چل سکتا، تو آدھی عقل تو اگھاں دی گال لے تو سائنس دے وچ نہ پوو۔ مسلمانوں اے تا شہیدان دے بارے پابندی لائے گئی تے دنیا کتنی جرت مند ہو گئی۔ انہا محمدن قد مات، سر ہاتھ چاہ کے تے ایسے کلپ جاری کیتے جا رہے ہیں، سکولاں تے کالجاں دے بچاں دے دماغ خراب کیتے جا رہے ہیں۔ آؤ میرے نبی دے نال نسبت غلامی رکھن والو، اساں انہاں لوگاں چوہائیں جنہاں دا نقطہ نظر ہے 1500 سال تھوں کہ سادے محبوب قبر انورج موجود ہونے بھی غلامات کرم نوازیاں فرما رہے ہیں۔ اوہ جھنڈیاں لامن والو، اوہ گلیاں صاف کرنے والو، اوہ جھاڑو پھیرنے والو، اوہ بڑھیاں ماما کیوں پہیاں جھاڑو پھیر دیاں ہو، اوہ بڑھڑے ہو کیوں پہ چھڑکاؤ کر دے ہو۔ آج کوئی ملک دا وزیر اعظم آمنا ہے، آج کوئی صدر پاکستان آمنا ہے، آج کوئی سیاستدان آمنا ہے، نہیں نہیں، ہر ایک دی صدا تے جواب ہے آج سارے سونے محبوب دی آمد دا دیہاڑ ہے۔ اس انتظار اس خوشی کہ سارے ہوتے نظر عنایت تھی وے، کیوں جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا، اس نگاہ عنایت پہ لاکھوں سلام۔ کسی طرح پار ہو جاویے، کسی طرح ایسی لکیرے نو ہاتھ لا لویے، میرے کریم محبوب صلی اللہ علیہ وسلم دے نال نسبت غلامی رکھن والو۔ اسے واسطے علامہ قرطبی فرمایا الموت لیس بعدم محض انما ہوا انتقال من حال الى حال، فرمایا موت مر کے مٹی تھی ونجان دا نا نہیں، ایک حالت جو دوجی حالت دی طرح منتقل تھی ونجان دا نا ہے، ایک حالت جو دوجی حالت منتقل تھی ونجان دا نا ہے۔ اور علامہ جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ اس راز نو انج حل فرمایا، فرمایا الموت جسرن یوسل الحبیب الی الحبیب، فرمایا موت تہک پل ہے جڑی یار نو یار تک ملاون دا ذریعہ بن گئی، یار نو یار تک ملاون دا ذریعہ بن گئی۔ اسے واسطے علامہ فخر الدین رازی صاحب تفسیر کبیر، متقدمین تے اولین مفسرین جنہ دا نام دے، انہاں اس مسئلے نو حل فرمایا تاکہ امت گمراہ نہ تھی وے، امت اپنے محبوب تو کٹاف نہ تھی وے، امت نو لوگ فیضان مصطفیٰ تو محروم نہ کر لمن۔ ایک گل کلیر کر گئے، فرمایا الانبیاء لا یموتون بل ینتقلون من مکان الی مکان، فرمایا انبیاء مر کے مٹی نہیں تھی ویندے، ایک مکان تو دوجے مکان ہی تشریف لے کے جان دے ہیں۔ اور اگے ملا علی قاری فرمائیں الانبیاء لا یموتون الانبیاء لا یموتون
بل ینتقلون من دار الفنا الی دار البقا. فرمایا اللہ دے نبی مر کے مٹی نہیں تھیں دے دار فنا چھوڑ کے دار بقا دی طرف تشریف لے ویندے. دار فنا چھوڑ کے دار بقا دی طرف تشریف لے ویندے. آؤ میرے نبی دے نال نسبت غلامی رکھن والو. پیر بارو کریم حضرت عبداللہ واروی رحمت اللہ تعالی علیہ دے خصوصی مرید بکھر دے اندر موجود ہیں. انہاں کل بھی میں نے دسا تے پہلے بھی دسا ہائی. فرمائندے میں نے حضرت باقی بلا دا واقعہ پڑھ کے سمجھ نہ آئی فنا و بقا کیا ہے. میں حیران ہم. میں سوچا کاش میں اپنے مرشد کریم کو یہ گل پوچھ گندا. فرمایا میں ستا عالم خواب اچ میں کیا ویداں. حضرت بارو کریم حضرت عبداللہ باروی رحمت اللہ علیہ آپ دی قبر دیتے میں فاتحہ واسطے حاضر ہوں. اچانک میں ویداں حضرت بارو کریم اپنی قبر چو باہر آویں. فرمایا باہر آئے ایویں دروازے چو باہر چلے گئے. میں پیچھے چلنا جا کے اپنے حجرے مبارک کے چار پائی تے لیٹن تے چادر میں دیتی کہ اتے میرے لپ چادر ڈال دے. میں چادر جو ڈالی نا تے چادر ڈالن تو بعد فرمایا معلوم تھی دے تینو مسئلہ فنا تے بقا ہون سمجھ آ گیا. اسی تینو مسئلہ فنا تے بقا ہون سمجھ آوے. او فنا ہے اے بقا ہے. مسلمانوں فرمائندن امام ملا علی قاری کہ انبیاء مقام فنا چھوڑ کے مقام بقا دے اندر پہنچ دیں. ایک اصطلاح صوفیادی سمجھنے آؤ کیے. اور فرمایا انبیاء تے انبیاء ملا علی قاری دا فرمائندن اولیاء اللہ لا یموتون بل ینتقلون من دار الفنا الى دار البقا. فرمایا اللہ دے ولیاں نبیاں دے غلاماں نو رب شان عطا فرما دیندے او بھی دار فنا چھوڑ کے دار بقا دے اندر تشریف لے ویندے. مسلمانوں دی ایک مثال دور جدید دی میں دیواں. بھکر دے اندر حضرت پیر نور سلطان صاحب القادری بعض لوگ شاید جان دے ہو انہاں دی قبر بھی ہن بھکر دے اندر ہے. انہاں ایک گل میں نو دسی ہیڈ ماسٹر صاحب نو تا پتہ ہو سی انہاں دا جان دے ہو. انہاں ڈائریکٹ دادو دی سرزمین تے کٹھے ہوئے ہو سے کراس دے نال. انہاں ایک گل میں نو سنائی. انہاں آکے میں پڑھدا ہم حضرت سید احمد سعید شاہ صاحب کاظمی ملتان والے رحمت اللہ تعالی علیہ آپ دے کول میں پڑھدا ہم. آپ نے ارادہ فرمایا حضرت سلطان باہو رحمت اللہ علیہ دی قبر انور تے حاضر ہو مندا. فرمایا مینوں نال لیا میں شاگردم. چلے گئے اسے حضرت غزالی زماں حضرت سید احمد سعید شاہ صاحب کاظمی رحمت اللہ علیہ حضرت سلطان باہو دی روزے اتھر دے اندر ایویں قدم رکھے تے واپس موڑ پے داخل نہیں تھے. میں بھی پیچھے آس میں نال چل پیا نال ہی میں مسجد دربار شریف دے قبلہ کاظمی شاہ سے اتھے گئے. اتھے بائے کے آپ نے نماز پڑھی کوئی ورد اوراد کیتے وظائف کیتے کچھ دیر بائے کے پھر اٹھے دوبارہ اٹھے پھر اندر داخل دین مدار شریف دے فاتحہ خانی کیتی ہے وقت باہر آ گئے. فرمائندن میں شاگرداں میں جرات نہ کی تھی استاد محترم تو پوچھاں کہ بلا کیا گل لے اگے تو داخل ہو کے فاتحہ پڑھ لیندے ہوئے نکل کے وقت دوبارہ آئے ہو. ایک گل میں پوچھ نہ سکا. فرمائندن جھنگ دی سرزمین تے تقریر پہ فرمائندن کہ بلا کاظمی شاہ صاحب اور سید زادہ میں حیات نبی حیات برزخی تے کلام کر دے آنن دلائل لینے آنن تے جوش چاہن نا تے فرمایا لوگ میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دی حیات برزخی قبر دی حیات دے بارے شکوک اور شبہات دے اندر مبتلا ہیں. آؤ کاظمی فقیر کول پچھو تھانو دسے حضور دا تا بڑا مقام ہے حضور دے غلاماں دی شان ہے. کاظمی سلطان باہو دی قبر دے اندر مزار داخل تھے میں ڈٹھے سلطان باہو قبر کھڑو کے نماز پڑھ دے. یہ شان ہے خدمتگاروں کی سردار کا عالم کیا ہوگا آنکھ والا تیرے جو من کا تماشا دیکھے.
آنکھ والا تیرے جو من کا تماشا دیکھے، دیدے کور کو کیا آئے نظر کیا دیکھے، جدیاں اکھاں ہی نہیں ہیں اس نوں کیا نظر آونا ہے۔ ایک بندہ دی اکھاں کوئی نہیں تے آکھے من تساوا گاہ نظر کوئی نہیں آندا، اگر تین نہیں آندا تو جنہاں آندا پہ ہونا تو پوچھ، اتنے ہزاراں جو آدھے کھڑے سبز گاہ موجود ہے تے تو آکھے من تے نظر نہیں آندا۔ خدا را میرے نبی نال نسبت غلامی رکھن والو، اپنے دل اور دماغ نو اس گل تے مجتمع کرو، اسی اہل سنت والجماعت ہیں، سادہ کلیئر عقیدہ یہ ہے سارے بزرگان دین دا، اللہ رب العزت وحدہ لا شریک ہے، رب دے برابر کوئی نہیں، رب در شریک کوئی نہیں، نو دی ذات اچ کوئی شریک ہے، نو دیاں صفات اچ کوئی شریک ہے، رب دی برابری کوئی نہیں کر سکدا، تے رب مخلوق دا محتاج نہیں، ساری مخلوق رب دی محتاج ہے، تے رب کریم دے چاہے بغیر کوئی مقام تے مرتبہ نہیں مل سکدا، لیکن جس نو رب نوازے اس دے مرتبے نو تسلیم کرنا در حقیقت رب دی شان عطا نو تسلیم کرنا ہے۔ ایک گل ہے اسی اللہ کریم نو منیا لا الہ الا اللہ، لیکن سیرا ویو کچھ نہیں ایسا آگے پڑھے ہے محمد الرسول اللہ، جنہاں نو رب نوازے انہاں دی شان تے عظمت دا اعتراف کرنا آئے بھی لازم تے ضروری ہے۔ سانو وہ محبوب عطا ہوئے جنہاں دی شان ہے اپنی قبر انوار ہوندیاں رب کائنات نے سکرین دے پردے دی طرح ساری زمین و آسمان تے غلام حضور دی اکھاں دے سامنے ایویں کر چھڑیں جی میں حد دی ہتھیلی ہے، جی میں حد دی ہتھیلی ہے۔ میرے محبوب دے غلام ہوئے شان کہیں دیتی اللہ پاک نے، کیا رب دے سکتا ہے کہ کوئی نہ، رب شانہ دے سکتا ہے، تے رب جنوں شانہ عطا فرمائیں دے او شانہ اس نو حاصل بھی ہو ویندیاں، او شانہ تے عظمتاں حاصل بھی ہو ویندیاں۔ آؤ میرے محبوب نال نسبت غلامی رکھن والو سمجھن دی ضرورت ہے۔ حضرت علامہ سید احمد رفائی دا واقعہ تا سن دیو، علماء کول سن دیو، سید زادہ میرے نبی دا نواسا مصر دی سرزمین تے تشریف فرما آئی تے چل کے آگئے میرے محبوب دے روزے اقدس تے عرض کی تھی نانا جان مصر اچ موجود ہونے اپنی روح نو بھیجدا ہم آکے تھواری زمین دے بوشے لے ویں دہائی، نانا جان آئی تھوڑا نواسا اپنا جسم لے کے حاضر ہے، آج اپنا دست اقدس باہر کڈو میں بوشہ دیونا چاہتا ہاں۔ امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالیٰ علیہ فرمائے دن 80,000 دا مجمع موجود ہے، اللہ دے محبوب دا دست اقدسی میں قبر پاک جو باہر آیا تے حضرت سید احمد رفائی اپنے دل دی بڑاش پوری کی تھی۔ فرمائے دن شاعرہ دے اگر ہو جذبہ صادق تو اکثر ہم نے دیکھا ہے، وہ خود تشریف لاتے ہیں تڑپایا نہیں کرتے۔ مسلمانوں، حضرت امام سید محمود آلوسی حنفی بغدادی اپنی تفسیر دے اندر ارشاد فرمائے دن لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، کہ محبوب دی آواز تے اپنی آواز نو بلند نہیں کرنا رب منع کیتے۔ حضرت علامہ آلوسی فرمائے دن وَاسْتَدَلَّ الْعُلَمَاء بِالْآیَةِ عَلَى الْمَنْعِ مِنْ رَفْعِ الصَّوْتِ عِنْدَ قَبْرِهِ الشریف، فرمایا علماء نے اس آیت کو استدلال کیتے کہ حضور سید عالم دی قبر دے پاس بھی کھڑے ہو کے اونچی آواز کرنے دی اجازت شریعت نہیں ہے۔ امام مالک بیٹھے وقت دا بادشاہ ہے، مالک عالم مدینہ امام مالک کل پوچھیا اے امام وقت مسئلہ تا دسو کہ کیڑا، آکے تے حضور دے روزے تے حاضراں ہن دعا منگن دا ویلا آگے، انہیں روزے در منہ کیتیاں دعا منگاں یا کعبہ والے پاسے منہ کراں؟ امام مالک کیسا جواب دیتا ہے، عشق ہوئے تھی ہو جے جواب، فرمایا اس ہستی پاک کو لوں تو اپنا رخ کیویں موڑ سکتے ہیں جیڑی تیرا بھی وسیلہ تیرے باپ آدم دا بھی وسیلہ ہے۔ اے عقید ہے، اے امامہ دا عقید ہے، اے نقطہ نظر ہے حضور دے صحابہ دا عقیدہ۔ حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ مجموع زوائد اچ موجود ہے، آپ حضور دی قبر پاک تے آ کے بہ گئے، اکتساب فیض بیٹھے کر دیں،
اچانک وقت دا بادشاہ آ گیا، آ کے تو موڑھا چو نپ کے میں پیچھا جو چھک گئے۔ حضرت ابو ایوب انصاری نے اپنی نگاہ اٹھائیے، بادشاہ دے چہرے تے ٹک ٹکائیے تے فرمایا اتیت النبی صلی اللہ علیہ وسلم ولم آتے الحجرہ، فرمایا میں پتھراں کولو کوئی نہ آیا، اللہ دے نبی کو اکتساب فیض بیٹھا کردا۔ ایک غلط نقطہ نظر اج بھی ہے تے اگے بھی آئی۔ حضرت ابو ایوب انصاری صحابی رسول، او ابو ایوب انصاری جی دی شان اے ہے کہ جنہ گھر سجا کے رکھا تے رب فیصلہ کیا فرمائے، میرے محبوب دی سواری انہاں دے بوئے تے بیٹھی ہے، میں انہاں دی قبر دے وچ ترکی تے حاضر ہویا۔ مسلمان واللہ توانو بھی توفیق عطا فرماوے۔ جانے ہی کوئی ہو جیا کیف تاری تھی دے قلب دوتے کہ میرے نال کئی ملکاں دے علماء ہان، سارا دی اکھاں چوں آنسو شروع ہو گئے۔ میں نو تے وہ واقعہ یاد آ گیا کہ جس رات میرے کریم محبوب انہاں دے گھر تشریف فرما ہیں تے حضرت ابو ایوب انصاری اور انہاں دی گھر والی اوپر والے کمرے چھن، حضور فرمائے تو ساں اتنا رہو، میرے کو لوگ آسن ملن والے توارے گھر دی بے پردگی تھی سی، اس تلمے مکانے چ میں ٹھہر ساں، اتلے مکان دے بھی تساں چڑھ جاؤ۔ آڈر آ گیا، حضرت ابو ایوب انصاری دے گھر والی اتلے کمرے چلے گئے، اچانک ایک گھڑا ٹوٹ گیا تھی، ٹوٹیا جو ہے نا تے پانی بڑھیا، حضرت ابو ایوب انصاری تے آپ دی گھر والی کو ایک ہی رضائی بستر ہائی، آپ فوراں چایا تے اس پانی دے اتے سٹا، اپنی رضائی نال پانی نو چوسا کہ نہیں کوئی قطرہ میرے محبوب کریم دے جسم اتھر تے جان جا ہوئے۔ یہ واقعہ یاد آئے تے میرے بھی آنسو بگن پائے گئے۔ وہ جنہ دے عشق دی ایک کیفیت ہے، اس ہستی پاک نے فرمایا کہ اتیت النبی صلی اللہ علیہ وسلم علامات الحجر، فرمایا بادشاہ کیا سوچنا ہے، میں پتھروں کو لایا بیٹھا، میں تو حضور دی بارگاہ دی حاضری دے بنایا بیٹھا۔ یہ عقیدہ اج بھی لوگاں چ موجود ہے، بار بار لوگاں نو روکا جاندا ہے۔ مسلمانوں دلائل نال یہ چیزاں اس واسطے ثابت کیتیاں کہ کوئی کلپ سن کے دماغ خراب نہ تھی وے جمانہ دا کہ اسی اپنے محبوب دے کولو کٹ آف ہو گیا ہے۔ ہمت کرو۔ آیت دوسری میں تمہارے سامنے پڑھیے، وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ، اتھو خدا نصیب کرے نا کہ محبوب دے در دی حاضری نصیب ہوئے، اتھاؤں چل دیں آیت پڑھ دے ویسو، مکہ المکرمہ چ غلام میں دے یہ آیت پڑھ دے نکل دے کہ در محبوب دی حاضری مدینہ پاک کے داخل تھی دے، یہ آیت بندے دی ورد زبان ہوں دی محبوب دے در دی حاضری ہے تے بڑی عالی شان حاضری نصیب ہوں دی، اس تو ود کی حاضری کئی نہیں۔ تے جس وقت باب السلام جو گزر کے حضور دے رخ انور تے مواجہ شریف دے سامنے منجن دی واری آوے، اس وقت تقریر میری یاد رکھائے، ایک آیت پڑھ دیں اتھو گزرائے، اے ناچیز یہ آیت پڑھ دیاں باب السلام تو اگاں گزر دے تے پڑھ دیاں میں ایک اگلا طریقہ ایک کرداں، یہ آیت پڑھ کے میں پڑھ داں استغفر اللہ تعالی ربی من کل ذنب و اتوب الیہ، استغفر اللہ تعالی ربی من کل ذنب و اتوب الیہ، استغفر اللہ تعالی ربی من کل ذنب و اتوب الیہ۔ اگے عرض کرداں میرے مولا جیڑی آیت تو نازل کی تھی آئی نا قرآن وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ، سنیا جڑے ظلم کر بیٹھے آن جانا تے تیرے بوئے تے آن دے، میرے مولا تیرے محبوب دے در تے بھی آگئے ہیں، اگو تو فرمائے فاستغفر اللہ، تے اساں اللہ کو مغفرت بھی منگی کھڑوتے آئیں، استغفار بھی پڑی کھڑوتے آئیں، مولا آیت عمل اساں کیتے تے میرے کریم محبوب آیت عمل اساں کیتی کھڑے آئیں، اگلی سفار آئی تساں عطا فرماؤ، ساریاں چٹھیاں ان منظور کراؤنا تھوڑا کام ہے۔ یہ عقیدہ لے کے جانا ہے، یہ نقطہ نظر لے کے جانا ہے، یہ نہیں ایک جانٹائی میاں والی شہر دا مکہ یونیورسٹی دا فارغ التحصیل، اس دے نال میری گل تھی مکہ پاک مدینہ پاک، میں آگے ویسا اے دسو یہ صحابہ کرام بھی حضور دے مواجہ شریف تو گزر دے ہاں، اور اج تک امت مسلمہ اولیاء علماء حاضر تھیں دے پہن، توارا نقطہ نظر کیا ہے؟ آکھن لگے اساں نبیوں دی جسم دی سلامتی تمندے آئے تے حس شعور تے علم کوئی نہیں۔ میں آکے کمال دی گلے بے حس شعور تے علم کئی نہیں، تے
تے صحابی عرض کر دیں یا رسول اللہ سارا صلات کیویں پہنچی تھوارے تھائیں؟ تو حضور فرمایا نبیاں دے جسم جو سلامت ہو سن تے جے جسم پاک دا عمل دخل نہیں غلاماں دے وصول درود وصول کرنے تے سرکار جواب کیوں ارشاد فرمایا؟ حیران تے ششدر جواب کوئی نہ آوے۔ مسلمانوں سارے آئمہ دا طریقہ یہ ہے۔ علامہ نبھانی یوسف بن اسماعیل نبھانی بہت بڑے علامہ ہو گزرے، کسی نے سلطان ترک دے کول شکایت چلائی، اس وقت حجاز تے ترکاں دی حکومت آئی کہ اے بات تھانو صحیح طریقے نال عالم دین بادشاہ نو مندہ کوئی نہیں، آرڈر آ گیا گورنر نو کہ اس نو ڈھک دیو جیل دے اندر، فلانے عالم نو ہر دورے عالم بیچارے ڈھکی دے آئے، اشاکان مستوال لوگ ڈھک دے آئے، وہ سمجھدے نے ڈھکن نال کامیاب تھی وسائیں، پر عاشقاں دے دلے جڑی چمک ہوندی او انہاں قید و بندیاں سہولتاں نو نہیں کھندے۔ کیا ہویا؟ حضرت یوسف بن اسماعیل نبھانی نو جیل وچ ڈال دیتا گئے، آپ دے شاگرد حاضر تھی گئے، آپ دے مرید حاضر تھی گئے، گورنر بندہ چنگا ہائی، ملاقات دی اجازت دیندا ہائی تے معذرت بھی کردا ہائی، اے والے میں وقت اتو بادشاہ دا آرڈر ہے، میں مجبور ہاں، اے میرے ریسٹ ہاؤس وچ راہو تے اپنے شاگرداں تے مریداں دے نال ملاقاتاں بھی جاری رکھو۔ وفد شاگرداں تے علماء دا اور مریداں دا حاضر تھیے، یا حضرت اجازت فرماؤ اساں وینے آئے ترکی دے بادشاہ کول وفد دی شکل ہے، او دی غلط فہمی دور کر دے ہیں کہ غلط تیرے کول کسی شکایت لائیے، بلا وجہ تسی سارے شیخ نو جیل وچ ڈال چھڑے۔ غیرت مند غلامان مصطفیٰ دیکھو نا، فرمایا اوے میرے شاگردو، او میرے مریدو، کوئی بندہ دنیا دے بادشاہ دے سامنے میری سفارش لے کے نہ جاوے، اس گل دی میں اجازت نہ نیندا، ہاں اگر جانے چلو میرے مصطفیٰ دے روزے اطہر تے حاضر تھیو تے جا کے عرض کرنا وصلی اللہ علی النبی الامی صلاۃ و سلام علیک یا رسول اللہ کلت ہیلتی انت وسیلتی ادرکنی یا سیدی یا رسول اللہ، عرض کرنا تھوارے تے دائمی صلاۃ و سلام ہوئن میرے آقا، سارے ہیلے ناکام تھی گئے تے سادہ وسیلہ تھوڑی ذات ہے، سادہ وسیلہ تھوڑی ذات ہے، کریم سانو سنبھال لو۔ شاگرداں جا کے اٹھے اے چیز پڑھی، جلے اے پڑھیے نا تے تیسرا دن آئے اچانک بادشاہ دا آرڈر پہنچے، گورنر نو سلطان ترک دا آرڈر گورنر نو پہنچے کہ ان کر یوسف بن اسماعیل نبھانی نو باعزت طور تے بری کر دے، اگر ہو جذبہ صادق تو اکثر ہم نے دیکھا ہے۔ میں نو بندہ ملے مدینہ شریف پنڈی دے اندر راندن، انہوں میں نے گل سنائی، اور فرمائن اتھے ایک آدمی آیا پاکستان تھوں، کفیل دی ذمہ داری تے دی ڈرائیونگ کردائی، رات دے ٹائم دھمی تو پہلے اٹھدائی تے چل کے اوہد دے اندر حضرت حمزہ رضی اللہ عنہ آپ دی قبر مبارک دوتے حاضری پیش کردہ ہے۔ ایک دیہاڑے انتھیا کہ پچھو ضرورت پائے گئی کفیل نو، اس نے فوراً بلایا، کوئی نہ ملا، دوجے نوکر نو آرڈر کیتا ڈھونڈ کے لیا، او جلے مسجد نبوی آ کے نماز ادا کردائی صبح دی، دوجے نوکر ون کے بلائے تیرا بلاوا آ گیا، فوراً دوڑدا گیا، وہ تو سرخ پیلا لال کفیل ہویا پہ، وہ جا کے کدھر گیا ہے؟ وہ جا کے میں حضرت حمزہ دی مدار تے حاضری دینا، وہ جا کے تنخواہ میں تن دینا یا امیر حمزہ تن تنخواہ دیندے، چل دفعو آج تو میں تیرا خروج لینا، نکل جا آج تو نہ میرا ڈرائیور تے نہ میرا ملازم۔ فرمائے میں بڑا پریشان ہو گیا کہ ہن کیا تھی سی، میں دوبارہ حضرت امیر حمزہ دی مزار تے حاضر تھیا، سنیا تھوڑی حاضری دے پچھے میرے نال تے اے ہویا۔ دوسرا دن فرمائے میں حاضری دیون گیا تے میں واپس جو آیا، وہ خادم جڑا پہلے یار میں نو بلا کے لے گیا، دوڑدا مسجد نبوی ڈھونڈا میرے کول آیا، جلدی آ تینوں بلایا جا رہے ہے۔ جلے فرمایا میں نے یہ گل کی تھی میں آ کے پتہ نہیں کہ گل ہے،
جلے میں ونیاں کمرے داخل تھی وہاں تو میرا کفیل ہوتا روندا بیٹھے اکھاں آنسو جاری ہو ساری تے میرے کولو معافی منگنی شروع کی تھی اس مینوں خدا واسطے معاف کر دے. میں آکے تو سارا سردار اسی تیرے نوکر معافیاں اساں منگیے تو کیوں منگ دیں؟ اس آکے نہیں بس مینوں تو معاف کر دے تے مینوں نال لے کے حضرت امیر حمزہ دی مزار تے معافی لے کے بھی دے. کیوں؟ میں رات نو کیا سویا ہاں حضرت امیر حمزہ ہن ہاتھے تلوارے تے اتنا اولار کے فرمائے تو میرے عاشق نو کیوں ذلیل کیتے تینوں میں تلوار دے نال 2 ٹکڑے نہ کر دے ماں. اس وقت میری نیند اڑ گئی ہے ان کر میں نو نال لے میں نو تے پچا بھی شئی آئندہ گڈی دی چابی تیرے کولے جس پہ جانا ہوئے حضرت امیر حمزہ دی اگر ہو جذبہ ہے صادق تو اکثر ہم نے دیکھا ہے. میرے کریم نال نسبت غلامی رکھن والو کچھ جدید کچھ قدیم واقعات اس تو سنائیں. ایک سازش دے تحت مسلماناں نو اپنے محبوب دے نالو ہر حوالے نال دور کیتا جا رہے. خدا را کسی دی گل منن دی ضرورت کوئی نہیں. جو صحابہ نے عقیدہ عطا فرمائے جو امہات المومنین عطا فرمائے جو اہل بیت اطہار نے عطا فرمائے جو حضور دی احادیث دے ذریعے عطا تھیا جو قرآن دی تعلیمات اوہی ٹھیک ہے. آج سب تو بڑا فساد میں دسنا چاہتا ہاں وہ کیا ہے؟ جتنے لوگ تاریخ گمراہ تھے اور آج بھی ہیں انہاں لوگاں نے ایک دعویٰ کیتا ہے وہ آدن کہ اساں صرف قرآن حدیث منسوں قرآن حدیث دا معنی جس بھی عالم بزرگ مفسر محدث ولی کیتا ہے اساں وہ نہیں مندے جیڑا معنی سارے دماغ چاہے اساں اوہ کرے سوں. یہ فساد دی جاڑے پچھا کرو جیڑا کو مسئلہ چلے ایک پچھا کرو بھئی 15 صدیاں دے اندر جیڑا نقطہ تسا دسدے پے ہو 15 صدیاں دے اندر کتنے علماء محدثین مفسرین تے صوفیات اولیاء ہیں جیڑا دا اے عقیدہ ہے جیڑا تو بیان کردا بھی. مسلمانوں قرآن دا حکم ہے اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. قرآن آدھے بندہ ہر نماز دعا منگے اور منگ دے ہیں ہر روز سورہ فاتحہ دے اندر کہ مولا میں نو ہدایت نصیب کر صراط مستقیم عطا کر تے انہاں لوگاں دی راہ چلا جنہاں تے تیرا انعام ہویا جنہاں تے تیرا انعام ہویا. ذرا دماغ نالی سوچائے انعام یافتہ کون ہے جنہاں تے انعام ہوئے انہاں دا عقیدہ کیا ہے. اس واسطے جدید قسم دیاں سوچاں تے سکالراں دے پیچھے نہیں جانا اپنا تعلق قائم تے دائم رکھو اکتساب فیض دی کوشش کرو پر ایک گل ذہن چ رکھنی ہے شریعت مصطفیٰ تے عمل حضور دے فرامین تے عمل. بندہ جتنے ہی آکھے نا میں عاشق ہاں تے گل کئی بھی نہ مننے وات اے بھی عشق سچا کوئی نہیں. حضور دی شریعت عمل کرنا ہے میرے کریم محبوب دے ارشادات عالیہ تے عمل کر دیاں. اے نگاہ بھی پاک اے دل دا بھانڈا بھی پاک دماغ بھی پاک کرنا پوشی موبائل دیاں گندیاں تصویراں دو دیکھن تو بچنا پوشی رزق نو حلال کرنا پوشی اور پڑوسیاں دے حقوق ادا کرنے پوسن وراثت شرعی طریقے نال دیونی پوشی اور داواں زکوٰۃ کرنا پوشی اللہ دے در تے ہاتھ